اپنے یوسف دے حسن بارے دساویں ہاں ہوندے حسین ہوون دا کوئی واقعہ سناویں ہاں بی بی زلیخا دیے میرے یوسف کو جے نٹھے عقل حیران تھی داگے ایڈو یوسف پھڑے داگے ایڈو انگلی کٹے داگے میرے یوسف کو جے نٹھے عقل حیران تھی داگے ایڈو یوسف پھڑے داگے ایڈو انگلی کٹے داگے عاشق طلب سے بولتے آکھے کہ بی بی او زلانیاں ہن تے گھر اپنے سنایا ہن تیرا اپنے سہیلیاں ہن جنہیں انگلی کٹایا ہن کہ بی بی او زنانیاں ہن تے گھر اپنے سلایا ہن تیرے اپنے سہیلیاں ہن جنہیں انگلی کٹایا ہن میرے محبوب دے قدمے لکھا عاشق پہ جیندے ہیں اتا انگلی کٹی جہاں نیتا سر پہ کٹی رہے ہیں تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت میں ملتمس